السلام علیکم، میں تہاڈا اویس گھمن سیالکوٹی۔ کشمیر اندر، فلسطین اندر، خلیجی ممالک اندر، یورپ سمیت پاکستان اندر، ساری دنیا دے وچ رہن والے مسلماناں نوں میری طرفوں عید الفطر دی بہتی بہتی مبارک ہووے۔ پوری دنیا دے وچ وسن والے پردیسیاں نوں بہتا سارا سلام اور بہتی عید مبارک ہووے۔ بہتی عید مبارک اس واسطے پیا آہنا کیونکہ میں وی کجھ عرصہ، کجھ وقت پردیس دے وچ گزاریا ہے، تے جیہڑا بندہ خود اس پراسس دے وچوں گزریا ہے نا، اوہی بندہ دوجے دا درد سمجھ سکدا ہے کہ اوہ اس ٹائم کس پیریڈ دے وچوں گزردا ہے پیا۔ میں وی کجھ عرصہ پردیس گزاریا ہے، مینوں پتہ ہے کہ کئی اج کمبلاں دے وچ منہ دے دے کے روئے ہون گے، کئی لیٹریناں چ جا جا کے روئے ہون گے، تے فیر لیٹرین دے وچوں نا منہ دھو کے باہر نکلدے نیں اس واسطے کہ دوجیاں نوں ایہہ نہ پتہ لگے کہ میں رویا۔ تے جنہاں نوں تسی محسوس پئے کراندے ہو نا کہ میں نہیں رویا، اوہ وی کسے نہ کسے گٹھے منہ دے کے ضرور روئے ہون گے۔ ایہہ کسے نہ کسے نکرے بہہ کے نا تے ضرور اوہناں دی اکھ دے وچ نمی ضرور آئی ہوئے گی۔ تے جے اکھ اوہناں دی نہ بھجی ہوئی تے اوہناں دا دل ضرور ڈولیا ہووے گا کہ ہائے ہائے، میں کتھے تے میرے جانی کتھے، او میں کتھے، او میرے بال کتھے۔ واہ واہ ربا ڈٹھے کم تیرے، ساڈی روزیاں دور کھلاریاں نی۔ کتے اک دانا، کتے دو دانے تے کتے مٹھیاں ہی بھر کھلاریاں نی۔ اساں وانگ ممولیاں دیس چھڈے، ایہہ کونجاں وانگ اڈاریاں ماریاں نی۔ لوکی گھراں چ بیٹھ کے آرام کردے، ساڈی نت پردیس تیاریاں نی۔ ایہہ اللہ پاک دی ذات دی تقسیم ہے، اوہنوں پتہ ہے کتھے کتھے، کدا کدا، کنا کنا دانا پانی لکھیا ہے۔ اللہ پاک دی ذات تہانوں ہمیشہ خوش رکھے۔ میں ایڈی گھٹ کے گل اس واسطے کرنا کیونکہ میں خود اک پردیسی، بڑا عرصہ میں یورپ گزاریا ہے، بڑی زندگی میں پردیس گزاری ہے۔ میں ایتھے اک نکی جیہی مثال دے کے تے اجازت لینا چاہنا، کیونکہ اکثر دوست عید دیاں تیاریاں دے وچ مصروف نیں تے لمی گل نہیں کردا۔ میں اس واسطے اس چیز نوں، اس درد نوں سمجھنا کیونکہ میں خود اس پراسس دے وچوں گزریا، اس پیریڈ دے وچوں میں خود گزریا۔ اک بندہ، اوہدی لت ٹٹ گئی تے اوہدا پتہ لین واسطے کوئی جی آئے، تے جیہڑے جی آئے سن نا پتہ لین، اوہناں دے وچوں اک بندہ اوہنوں آہندا ہے، جیہدی لت ٹٹی سی، اوہنوں پچھدا ہے کہ تینوں درد ہوندی ہے پئی؟ تے اوہ جیہدی لت ٹٹی سی نا، اوہ اگوں اوہنوں آہندا ہے، آہندا، تیری کدی لت ٹٹی ہے؟ تے اوہ آکھن لگا، نہیں، میری تے نہیں ٹٹی۔ اس آکھیا، فیر اوتھے ہو کے بہہ جا، تینوں کی پتہ کہ مینوں درد ہوندی ہے پئی یا نہیں ہوندی، یا ہوندی وی ہے پئی تے کنی کر ہوندی ہے پئی، کیونکہ تیری ٹٹی جو نہیں۔ جھٹ کر لنگھیا تے اک ہور بندہ آ گیا تے آہندا، آئے ہوئے میں مر جاں، او تینوں تے درد بے بہا ہوندی ہوئے دی پئی۔ تے اس آکھیا، تینوں کنج پتہ ہے؟ تے اس آکھیا، میری وی اک واری ٹٹی سی۔ تے اس آکھیا، او میرے گلے لگ اوئے، او میرے سینے لگ، او میرے درد نوں سمجھن آلیا۔ او توں میرے درد توں واقف ہیں، تینوں پتہ ہے کہ مینوں ایس ویلے کنی پیڑ ہوندی ہے پئی۔ سر، جیہدی لت ٹٹی ہی نہیں، اوہنوں کی پتہ کہ لت ٹٹے تے کیویں پیڑ ہوندی ہے یا کنی پیڑ ہوندی ہے، اوہ درد توں واقف ہی نہیں۔ سو اسے طرح جیہڑا بندہ پردیس رہیا نہیں، اوہنوں کی پتہ کہ پردیس دا کی دکھ ہوندا ہے۔ وطناں والے کی جانن دکھ پردیساں دے۔ عیداں آؤندیاں رہندیاں نیں، ہر سال عید آؤندی رہندی ہے۔ اسی نہ وی ہوواں گے تے عیداں فیر وی آؤندیاں رہن گیاں۔ لیکن یاد آؤندی پچھلی عید اتے میرے دادا جی، میرے خالہ جی، میرے کنے عزیز ساڈے نال سن۔ اج اوہ چہرے ہی نظر نہیں آؤندے پئے۔ عید تے آ گئی ہے، لیکن اوہ وچھڑے کون لیا وے؟ اوہ کیویں آؤن؟ کئیاں دی ماں، کئیاں دا باپ، کئیاں دیاں بھیناں، کئیاں دے بھرا، کئیاں دے بچے، کئیاں دے دوست وچھڑ گئے، جدائیاں پا گئے، لیکن یاداں رہ گئیاں۔ میاں صاحب فرماندے نیں، سہ سہ جوڑ سنگت دے ڈٹھے تے اوڑک وتھاں پئیاں۔ اوئے جنہاں دے باجھ اک پل نہیں ساں جیندے، اج شکلاں یاد نہیں رہیاں۔